العظیم، میں کوئی آپ کے سامنے تقریر نہیں کرنا چاہتا، بس دو باتیں عرض کرنی ہیں۔ اللہ کا شکر ادا کرنا ہے جس نے ہمیں یہ سالانہ پروگرام منعقد کرنے کی توفیق بخشی۔ دوسرے نمبر پہ میں علماء کرام کے لیے دعا گو ہوں جنہیں ہمیں وقت مرحمت فرمایا اور ہماری مجلس کو بابرکت بنایا۔ تیسرے نمبر پہ مقامی علماء کرام جو ہیں تشریف لائے ہیں، ان کے لیے بھی دعا گو ہوں، اور پھر آپ تمام احباب ہماری دعوت پہ تشریف لائے ہیں، اب تمام کے لیے دعا گو ہوں۔ اللہ آپ کو دینی دنیاوی برکات سے مالا مال کرے، اور پھر ہماری انتظامیہ صاحب جنہیں ہمیں یہ جلسہ کرنے کی اجازت مرحمت فرمائی ہے، اللہ تعالیٰ ان کی بھی حفاظت فرمائے۔ اور پھر میں اہل محلہ جنہوں نے ساری مجلس کا انعقاد کیا، ان کے لیے میں خصوصی دعا کرتا ہوں۔ اور اس ہماری تقریب کے روح رواں ہمارے 3 نوجوان ہیں، مجھے تو کچھ نہیں کرنا پڑتا، یہ 3 نوجوان ہیں مجھے کہتے ہیں تقریب بناؤ۔ ہمارا نوجوان عاطف ہے، محمد عثمان ہے اور ولید ہے، اللہ تعالیٰ ان کی عمر میں برکت عطا فرمائے۔ اور جن احباب نے دام دل میں سخن اس میں تعاون فرمایا، ان کے لیے بھی دعا گو ہوں کہ اللہ تعالیٰ ان کو دینی دنیاوی برکات سے مالا مال فرمائے۔ اور اس کے بعد آخر میں پھر میں اللہ پاک کا شکر ادا کرتا ہوں جس نے ہمیں یہ بابرکت مجلس منعقد کرنے کی توفیق عطا فرمائی۔ اب میں اجازت چاہتا ہوں، والسلام۔ ہماری یہاں اس مسجد میں قرآن مجید کی تعلیم بھی دی جاتی ہے، تو ہمارے آج کے اس پروگرام میں کچھ بچوں نے قرآن مجید مکمل کیا ہے۔ کیونکہ ہمارے انتہائی محترم استادی محترم تشریف لائے ہیں، تو ہم نے یہ مناسب سمجھا کہ انہی کے شفقت بھرے ہاتھوں سے ان کی دستار بندی کرا دی جائے۔ ہماری اس مسجد میں الحمدللہ روزانہ کی بنیاد پہ قرآن مجید کی تعلیم بھی ہوتی ہے، لفظاً بھی اور درساً بھی۔ تو آپ اپنے بچوں کو قرآن مجید کی تعلیم کے لیے یہاں بھیجیں، اور خود بھی آپ وقت نکال کے قرآن کا ترجمہ سمجھنے کی کوشش کیجیے۔ سب سے پہلے محمد معوض بن محمد فیاض، محمد ربیس بن محمد امتیاز کرمانی، یہاں ہمارے چھوٹے بھائی ہیں مفتی محمد الیاس صاحب، یہاں تدریس کے فرائض سر انجام دے رہے ہیں۔ محمد عمر بن محمد منیر، جو الحمدللہ باسند عالم، باسند قاری اور باسند مفتی ہیں، وہ یہاں قرآن مجید کی تدریس کر رہے ہیں۔ محمد عقیل معوض بن عاشق حسین، محمد دانش بن محمد اقبال، محمد اکراش بن ڈاکٹر شاہ فیصل، اگر موجود ہیں تو وہ بھی آگے آ جائیں۔ دعوت خطاب دے رہا ہوں مفسر قرآن، وارث مسلک شیخ القرآن، خطیب ذیشان، استاذ العلماء حضرت مولانا علامہ احمد شعیب خان صاحب۔ الحمد لله وحده والصلاة والسلام
على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام ذی قدر علماء کرام معززین شہر دوستو بزرگوں بھائیوں عزیز ساتھیوں حسب سابق اس سال بھی سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے مبارک عنوان دے تحت دین دیاں چند گلاں باتاں بیان کرن دی نسبت نال تساں بزرگاں اور دوستاں دی خدمت وچ حاضری ہو رہی ہے جنہاں سارے جماعتی رفقاء اور اہل محلہ نے برادر مکرم حضرت مولانا محمد اسماعیل صاحب زید مجدہ نال اج دی اس دینی محفل واسطے جس قسم دا تعاون کیتا میں سارے احباب واسطے دعا گو ہاں اللہ انہاں دی جان مال عزت اولاد رزق وچ برکتاں عطا فرماوے نال مکان وچ مستورات واسطے بھی بیان سنن دا اہتمام کیتا گیا ہے اس واسطے میں چند مسائل ایسے بھی عرض کرنے کہ جنہاں مسائل دا تعلق ہونا ہے ساڑیاں ماما بہنا نال
جویں سارے مرد دوستاں نوں اللہ کریم دے دین نال واقفیت ہونا ضروری ہے، ساری مسلمان ماواں اور بہناں واسطے بھی انہی اور برابر دین دا علم حاصل کرنا ضروری ہے۔ جنہاں سارے عزیز بچیاں نے قرآن مجید دی تکمیل دا شرف حاصل کیتا ہے، میں دعا گو ہاں رب العالمین ساڈے انہاں عزیزاں دا اے عمل انہاں واسطے، انہاں دے والدین واسطے اور استاد محترم واسطے بخشش اور نجات دا ذریعہ بناوے۔ صوبہ سندھ دے ایک علاقے وچ ایک بہت بڑے سردار دی کوٹھی تے میں مہمان ہم، بالکل کوٹھی دے قریب مسجد ہے جتھاں عشاء تو بعد میں بیان کرنا ہے۔ او وڈیرا اور سردار مینوں آکھن لگا حضرت ایک پریشانی ہے، این پریشانی دا حل دسو۔ میں قرآن مجید دی ایک چھوٹی جتنی آیت انہاں نوں دسی کہ روزانہ 5 ٹائم فرض نماز تو بعد اتنی دفعہ اس آیت نوں تساں پڑھنا ہے۔ اللہ کریم دی رحمت نال مینوں امید ہے اللہ کریم تہاڈی یہ پریشانی دور کر دے سی۔ اس دی اکھیاں وچوں ہنجو بھی ترے اور بڑی شرمندگی والے انداز نال مینوں آکھن لگا حضرت میں تا ناظرہ قرآن بھی نہ پڑھ سکدا۔ اس دے دارے اور کوٹھی اتے بے شمار بندے حاضر ہن جنہاں دے اس فیصلے کرنے ہن۔ او چہل پہل تے رونق دیکھ کے میں دنگ رہ گیا۔ دنیا دے اعتبار نال اتنا بڑا آدمی اور دین دے حوالے نال اتنا زوال کے ویکھ کے قرآن پاک نہیں پڑھ سکدا۔ اتنا مینوں دلی افسوس سے دکھ ہویا کہ میں او کیفیت بیان نہ کر سکدا۔ دعا گو ہاں انہاں بچوں واسطے، باقی جڑے اہل محلہ دے بچے مسجد دے اندر زیر تعلیم ہن، اللہ کریم ساڈے انہاں سارے عزیزاں نوں کامیابیاں نال مالا مال فرماوے۔ اج دی ساری اس دینی محفل دا عنوان ہے سیرت۔ سیرت ایک بہت بڑا جامع لفظ ہے۔ جامع دا مطلب کہ اس لفظ دے اندر گویا کہ سمندر و کوزے دے اندر بندے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا فرمان بیان ہوئے تامی سیرتے، آپ دے فعل دا ذکر ہوئے تامی سیرتے، آپ دے عمل دا تذکرہ ہوئے تامی سیرتے، آپ دی لین دین اور معاملات دے ذکر ہوئے تامی سیرتے، آپ صلی اللہ علیہ وسلم دی رفتار بیان ہوئے تامی سیرتے، آپ دی گفتار تے کردار دا ذکر ہوئے تامی سیرتے، حضور انور صلی اللہ علیہ وسلم دا مقام تے پیغام تے احترام بیان تھیوے تامی سیرتے، آپ صلی اللہ علیہ وسلم نال نسبت رکھن والی جیری چیز دا بھی بیان کیتا ونجے اسی چیز دا نا سیرتے۔ میں حضور صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان عرض کرنا ہے، اسی نسبت نال کہ آپ دا فرمان بیان کرنا اور اس دا ذکر خیر کرنا اے بھی تاجدار ختم نبوت دی سیرت ہے۔ احباب سماعت کرو، فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم ارحموا من فی الارض یرحمکم من فی السماء، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا ہے میرے امتیو، زمین دے اندر اللہ نے جتنی مخلوق پیدا کی دیئے
انسان ہومن حیوان ہومن چرندے ہومن پرندے ہومن درندے ہومن زمین دی ہر ہر مخلوق دے اتے رحم کرنا تواڈا کم ہے تواڈے تے رحم کرنا رب العالمین دا کم ہے معاف کرے اساں اللہ دی رحمت دے مستحق کیوں نہ بن سکدے اساں اللہ دی مخلوق تے ظلم تے زیادتیاں کرے نے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمایا صحابہ کرام دی محفل وچ بنی اسرائیل قوم دی کو گناہگار مئی میں دی پئی رستے وچ رستے تے کتا نظر آیا سے اپنی زبان بار کڑ کے پیاسا کتا سنی مٹی دے پیاں پھرے دا ہائی آپ صلی اللہ علیہ وسلم فرمینے رحمت علیہ گناہگار عورت نو سنی مٹی دے اتے زبان کڑ کے پھیرن والے پیاسے کتے دے اتے رحم آیا نال خوہ ہی لیکن خوہ دے اندر رسی بھی نہیں ڈول دے بوکا بھی نہیں حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمینے اس گناہگار عورت نے اپنے سر دی چادر لہا کے پاڑ چیر کے گٹھیاں دے کے رسی دی شکل بنا کے اپنے پیر وچوں چمڑی دی جُتی دے موزہ لہا کے کپڑے دی رسی نال بن کے پانی دے اندر لٹکایا چمڑی دی جُتی دے موزہ پانی نال بھر کے پیاسے کتے دے سامنے رکھے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمینے اون جُتی دے موزے والا پانی پی کے پیاسے کتے نو ہوش آیا اللہ دی رحمت نو جوش آیا رب العالمین نے گناہگار مائی دے سارے گناہ اسے کتے دے رحم کرن وجہ تو معاف کر چھوڑے ارحمو من فی الارض یرحمکم من فی السماء تساں اللہ دی مخلوق تے رحم کرو آم نے فرمائے عرش والا اللہ تواڈے تے رحم کرے سی تے انسان مخلوق نال ذرا برابر بھی نیکی کرے اللہ کریم بے قدری نہیں کرے دا قرآن پاک دے الفاظ یہ میرے سامنے پنجواں پارا سورت دنا سورت النساء فرمایا وَقَانَ اللَّهُ شَاكِرًا عَلِيمًا آیت نمبر 147 بالکل آخری آیت پنجواں پارا سورت النساء اللہ کریم تک قدر کرنے والی ذات ہے آم صلی اللہ علیہ وسلم فرمینے پچھلی امتاں وچوں ایک بندہ رستے دے گزردا پیا ہے کانٹے دار درخت دی ایک جھاڑی رستے تے ٹہنی جھکی ہوئی ہے بندہ کھلو گیا ہے سوچن لگیا ہے جی میں رستے تو گزردا پیا مینوں تکلیف تھی دی پئی ہے کانٹے دار شاخ دے ٹہنی نال باقی جڑے لوگ گزر دے پے اسن انہاں نوں وی ایویں تکلیف تھیونی ہے اس بندے نے کانٹے دار شاخ تے ٹہنی نوں پکڑ کے پاسے دے کر کے رستہ صاف کر چھوڑے اللہ کریم نو عمل اتنا پسند ہے رب العالمین بندے دے سارے گناہ معاف کر کے جنت بھیج چھوڑا حضور صحیح فرمائیں مینوں جنت دے اندر وہ بندہ بڑا خوش نظر آیا کون ہے جبریل فرشتہ عرض کی دی حضرت رستے تو کانٹے دار شاخ ہٹا کے لوگاں واسطے رستہ صاف کرنا لا بندہ جنت دے اندر ہے شبدا کرے دے معاف کرے اساں تا دوجھاں دے رستے بند کر کے خوش تھی نے کنڈے چا سٹے جھاڑیاں چا سٹیاں اٹاں چا سٹیاں گوانڈیاں نو تکلیف ہوئے
قال النبی صلی اللہ علیہ وسلم من کان یؤمن باللہ والیوم الآخر فلا یؤذ جارہ. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جڑا بندہ اللہ نال تے قیامت نال ایمان کامل رکھ دے، اللہ تے قیامت نال ایمان رکھن والے مسلمان نو چاہیے اپنے پڑوسی نو تکلیف نہ دے وے. اسا گوانڈیاں کو پریشان کر کے خوش تھی نے. اللہ دی مخلوق تے تساں رحم کرو. حضور نے فرمایا عرش والا تواڈے تے رحم کرے سی. تے آپ صلی اللہ علیہ وسلم خالی امت نو نہیں فرمایا، اللہ دے محبوب نے خود بھی عمل کر کے دکھایا. 22 سپارے دے الفاظ اے میرے سامنے سورۃ الاحزاب رب العالمین دا کلام کھلا ہویا ہے. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. 21واں پارہ سورۃ الاحزاب تے آیت نمبر بھی 21، پارہ بھی 21 آیت بھی 21. مینو اللہ ہون دی قسم ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی زندگی وچ مسلمانوں تواڈے واسطے بڑا اعلیٰ تے عمدہ نمونہ موجود ہے. او کیویں؟ خاتم النبیین صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دی ڈیوٹی لئیے تساں پہنچو بنی تے قبیلے دے علاقے وچ. بنی تے قبیلے والے بت دی پوجا کریں. میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم موجود ہوں تے بتاں دی پوجا تھی دی پئی ہوئے، اقتدار بھی ساڈا ہوئے، میں اللہ دا حبیب گوارا نہ کر سکدا. صحابہ کرام پہنچے بت نو جس ویلے پاش پاش کرن لگے، بنی تے قبیلے دے بندے مزاحمت کرن واسطے سامنے آ گئے. مقابلہ ہوئے. صحابہ کرام نے بت دے تا ٹکڑے ٹکڑے کر چھوڑے. 200 قیدی گرفتار کر کے مدینہ طیبہ وچ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ گھنین. بولیے ٹھیک ہے یا اردو شروع کروں؟ ہن قربان ونجا ساریاں ماواں بھیڑاں واسطے مسئلہ آیا. حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نے ویکھے انہاں 200 قیدیاں وچ ایک نوجوان بچی ہے جہدے سر دے اوتے دوپٹہ دے چادر نہیں. رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے اپنی پاک چادر صحابی نو دے کے فرمایا میری چادر نانو غیر مسلم بچی دے سر دے وال چاکاج. معاف کر ہے ساریاں مسلمان ماما بھیڑا دے سرہ تو چادرہ اتر گئی ہیں، بازو اتنے تک آ گئے. میں مسئلہ سنامنا ہے تساں دوستاں تک ہی امانت ہے. میں تھوڑا چھوٹا بھائی ہوں اور ہمدرد اللہ دی قسم ہے جنہاں ساری ماما بھیڑا تک آواز پہنچ دی پئیے سو پہنچ دی پئیے. باقی یہ تساں دوستاں تک میری امانت ہے. ساری ماما بھیڑا نو گھر مسئلہ سنا چھوڑا ہے، سبق میں روک چھوڑا ہے. قال النبی صلی اللہ علیہ وسلم رب قاسیات آریات مائلات ممیلات. خاتم الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا ہے ایک وقت آمنا ہے میری امت دے اتے بے شمار بیبیاں عورتاں کپڑے پا کے بھی بے لباس ہو سن. کیا مطلب؟ اتنے تنگ کپڑے پیسے نہ پورا جسم بھی جو نظر آسی. ایمان نال دسو سارے دوست، ایمان نال آجو ویلا آ گیا کہ نہیں آ گیا؟ نمبر 2 ربا قاسیات آریات مائلات ممیلات. اتنے
باریک کپڑے انہاں پاونے باریک کپڑا وچوں پورا جسم نظر آونا ہے تے کوئی معمولی جرم ہے عورت کپڑے تنگ پا کے جسم دی نمائش کرے عورت باریک کپڑے پا کے دوجھا نو اپنا جسم دکھاوے قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجدنا ریحہا وَإِنَّ رِيحَهَا لَيُوجَدُ مِن مَّسِيرَةِ كَذَا وَكَذَا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا باریک کپڑے پا کے جسم دکھان والیاں تنگ کپڑے پا کے وجود دی نمائش کرن والیاں بیبیاں 500 سال پرو آمن والی جنت دی خوشبو تو بھی محروم راسن حدیث پاک دے لفظ معاف کرے ساڈا کوئی قصور نہیں اصحاب باریک کپڑے بازار جو خرید کر کے گھر ہی دینے ہیں جو اے پا ساڈی کوئی غلطی نہیں عورت دے جسم دے کپڑا باریک ہووے جسم نظر آندا پیا ہووے نماز پڑھے عورت دی نماز قبول نہیں سر دے اتے تو پٹا دے چاندر باریک ہووے سر دے وال نظر آندے پے ہوویں عورت نماز پڑھے نماز نہیں تھی دی تے عورت نے ناخن پالش لئی ہوئی ہوئے جرے سارے دوست پینٹ دا کم کریں دن یا مستریاں دا کم کریں دن گریس لگویں دی ہتھاں تے مبلیل لگویں دے ناخن پالش لگی ہوئی ہے عورت دے ناخن تے مرد دے جسم دے کہیں حصے دے پینٹ لگ گیا ہے مبلیل تے گریس لگ گئی ہے ناخن پالش جسم دے اتے پینٹ دے داغ دے دھبے ہی نا گریس مبلیلے اے ایسیاں شیاں ہی نا جس نال پانی چمڑے تک نہیں پہنچ سکدا اگر بندے نے فرضی غسل کرنا ہے ناخن پالش عورت دی لگی ہوئی ہے فرضی غسل کیتا ہے جسم پاک نہیں ہویا ناخن پالش والی عورت دا جسم نہ پاکے پیڑ دے داغ لگے ہوئے گریس لگی ہوئی ہے بندے غسل کیتا ہے مرد دا جسم نہ پاکے قرآن پاک نو اے عورت دے مرد ہاتھ نہیں لا سکدے قرآن پاک دی تلاوت نہیں کر سکدے جسم پاک نہیں اللہ دے گھر دے اندر قدم نہیں رکھ سکدے فرضی غسل کرنا نے جسم پاک نہیں ہویا تے جے کر بندے دا جسم نہ پاک ہوئے اسی حالت دے اندر موت آونجے موت تو بعد اس نو غسل لیتا ونجے اس میت دا جسم نہ پاکے دا جنازہ پڑھنا بھی جائز نہیں ساڑیاں کتنی سستیاں تے کمزوریاں سوچا ہی نہیں اصلا باسو اتنے تک آ گئے نماز کی میں تھی سی میں سبق روک چھوڑا ایک حدیث پاک دوستانو سنا ماں لوگ روندن ساڑے سامنے میں پورے ملک کی سفر کرے نا بیرون ملک حضرت گھاری رحمت نہیں برکت او بزرگاں کو ویلا بھول گیا ہے میں احترام کرے نا میرے والد صاحب دے کہ مقام ان بزرگ نوجوان میرے ہم عمر میرے دوستو کیا او وقت ساڑے بزرگاں نو یاد نہیں کہ ایک بندہ گھر دا کمان دا ہائی تے سارا گھر دے بندے کھانے آن آئی سارے گھر دے بندے محنت مزدوری نہ کریں پوری نہیں پوندی وجہ کیا ہے کیوں رحمت برکت تو محروم تھی گئے سنو آپ صلی اللہ علیہ وسلم نو آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی اہل بیت وچوں حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ میں سبق روک چھوڑے میں لفظ بولن اہل بیت حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ تے دوستن وے بھی قرآن پاک دا حوالہ بھی کھائی ونیا فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آیت نمبر 33 پہلا صفحہ سورۃ الاحزاب 22 پارہ فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم
میں اللہ تواڈے اہل بیت تو ہر قسم دی ناپاکی نو دور رکھنا چاہنا. میں اللہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم تواڈے اہل بیت نو پاک صاف رکھنا چاہنا. قرآن پاک دی ایت دا خلاصہ حضور صلی اللہ علیہ وسلم دے سارے اہل بیت پاک. ہن قرآن نو سچا منن والے دوست اچا آکسن میں دعا منگسا تواڈے واسطے زبان دے تالے کھول لیو. آپ صلی اللہ علیہ وسلم دے اہل بیت کون؟ پاک. اچا سونا بنے مسجد دی دوستان دی آواز مسجد دی حال تو باہر ونی چاہیے. آپ صلی اللہ علیہ وسلم دے سارے اہل بیت جس ویلے آیت مبارکہ نازل ہوئی آپ صلی اللہ علیہ وسلم دے سارے اہل بیت پاک ساقی کوثر صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما نو سر گھدے ہیں. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی بلا گھدے ہیں. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو بھی سنیہ بھیج کے بلوا چھوڑے. اے چار جر ویلے ہستیاں آ گئیاں. حجرہ ہی آپ دی گھر والی حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دا. اس حجرے دے اندر جس ویلے حضرت حسن حسین حضرت علی رضی اللہ تعالیٰ عنہم حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اے چار حاضر ہو گئے. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر مبارک انہاں چار دے اتے پا چھوڑیے تے دعا کرن لگے. اللہم ہاؤلاء اہل بیتی فطہرہم. اللہ یہ بھی میرے اہل بیت ہیں ان کو بھی پاک کر دے. نوجوان دوستہ گل سمجھنی ہے. سارے بزرگاں تا مسئلے پکائے ہوئے ہیں سمجھے ہوئے ہیں. نوجوانوں نے میری اپیل دل دے دروازے کھولنے چادر مبارک انہاں چار تے پا کے حضور سائیں دعا کی تھی. اللہم ہاؤلاء اہل بیتی فطہرہم. اللہ اے بھی میرے اہل بیت نہیں انہاں نو بھی پاک چا کر. حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی گھر والی عرض کرن لگی حضرت اجازت ہوئے میں بھی چادر دلے آویاں. آپ نے فرمایا نہیں نہیں انکی علی خیر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. حضرت ام سلمہ تو چادر دلے نہ تو باہر ٹھیک ہے. کیوں؟ میں انہا چار دے اہل بیت بنن دی دعا منگن لگا. تو تا پہلے تو اہل بیت دے اندر داخل ہے. تیرے واسطے دعا کرن دی لوڑ نہیں. مسئلہ سمجھ آ گیا. آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والیاں اصل اہل بیتن. دوست میرے جملے دے اور تک کریں. آپ صلی اللہ علیہ وسلم دی ساری بیویاں اصل اہل بیتن. تے حضرت حسن حضرت حسین حضرت علی رضی اللہ تعالیٰ عنہم حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اے حضور سائیں دی دعا دی وجہ تو اہل بیت دے اندر شامل ہی نا. مسئلہ حل ہو گیا. بیویاں دا لفظ میں دو سنوچا میں توڑے واسطے اللہ تو دعا منگنا. اللہ اچھا جواب دے مڑالنو دنیا آخرت دیاں بھلائیاں نال مالا مال کر چھوڑے. اصل اہل بیت کون ہن؟ حضور سائیں دیاں حضور سائیں دیاں. اے چار کیوں اہل بیت ان؟ حضرت حسن حسین حضرت علی حضرت فاطمہ اے حضور سائیں دی دعا دی وجہ تو اہل بیت ہیں. آپ صلی اللہ علیہ وسلم دے اہل بیت وچوں پہلی اہلیہ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کی دی. حضرت جیرے ویلے تواڈے کول جبرائیل فرشتہ آوے تو میں حضرت خدیجہ نو اطلاع ضرور لیونی ہے. جبریل اللہ کریم دے حکم نال حضور دی خدمت حاضر تھی داران دا ہائی.
کہ میرے سامنے 16واں پارہ سورت دا نام ہے سورت مریم. فرمایا وما نتنزل الا بامر ربک. یہ آیت نمبر 64 سورت مریم 16واں پارہ. ہیک نمار تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمائے جبریل ذرا جلدی جلدی میرے کو لایا کر. تیرے جلدیاں منال میں آمنہ دے لال دے دل نو تسلی مل ویندی ہے. دشمن میرے نال ظلم تے زیادتیاں کریں دن رستے تے کنڈے بھی چھین. آپ صلی اللہ علیہ وسلم نو پتھران دا نشانہ بڑے دن. نامہ پارا سورت دا نائے سورت الانفال. فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ. آیت نمبر 3 میرے سامنے ہے سورت الانفال نامہ پارا. آپ دے دشمن حضور سینو صلی اللہ علیہ وسلم لِيُثْبِتُوكَ قید کرنا چاہنے ہن. نمبر 2 يَقْتُلُوكَ شہید کرنا چاہنے ہن. یخرجوک آپ نو زبردستی مکہ شریف جو کڑھنا چاہنے ہن. آپ دا دل غمگین تھی دائی. جبریل نو فرماون لگے ذرا جلدی جلدی آیا کر. بس ایک گل کی تھی. رب العالمین نے جبرائیل دی زبان تے قرآن پاک دی آیت جاری کرا چھوڑی. جبریل پڑھن لگا وما نتنزل الا بامر ربک. اے سورت مریم میرے سامنے اس صفحے دی پہلی سطر ہے آیت نمبر 64. میں سبق روک چھوڑا ہے بس ایک میں کو مسئلہ ہونے یاد آ گیا میں وہی سنا چاہ. 4 چیزیں ایسی ہیں یہ عقیدے دا مسئلہ جرا ہوں سنا لگا. آخری سال تک میں سارے مسلمان دوستاں دلی چی عقیدہ رکھنا ہے جرا ہوں سنا لگا. 4 چیزاں ایسی ہیں کہ جنہ دی تعداد اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا. اللہ دی صفتاں کتنی ہیں اللہ تو بغیر کینوں پتہ نہیں. نمبر 2 اللہ نے آسمانی کتاباں کتنی نازل کی تھی اللہ تو بغیر کینوں پتہ نہیں. 4 کتاباں دا وڈیاں مشہور ہیں تورات شریف انجیل شریف زبور شریف دے قرآن مقدس. کل کتنی اللہ آسمانی کتاباں بھیجیاں اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا. تے نمبر 3 انبیاء کرام علیہ السلام دی تعداد کتنی ہے اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا. علماء کرام بیان فرمیندے 1,24,000 نال اے جملہ ضرور فرمیندے ہوندے یا کم و بیش صحیح تعداد اللہ کریم جاندے ہے. اللہ دی صفتاں 1 آسمانی کتاباں 2 انبیاء کرام علیہ السلام دی تعداد 3 تے نمبر 4 اللہ فرشتے کتنے پیدا کیتے نا فرشتاں دی تعداد بھی اللہ دو بغیر کوئی نہیں جاندا. قرآن دے لفظ 29 پارہ سورت دنا سورت المدثر. یہ میرے سامنے سورت المدثر کھلنی ہوئی ہے. رب العالمین نے تھا مسئلہ بیان فرمایا ہے. فرمایا وما یعلم جنود ربک الا ہو. یہ آیت نمبر 31 سورت المدثر 29واں پارہ. تیرے پروردگار دے لشکرانو اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا. ہن جڑا مسئلہ دوستاں نو سناونا مو اے ہے جتنے بھی اللہ نے فرشتے پیدا کیتے حضور صحیح فرمایا ہے اللہ نے جر ویلے مینوں معراج دا سفر کرایا آپ فرمیندے آسماناں وچ ایک گٹھ دے برابر جگہ بھی خالی نہیں جتا کوئی فرشتہ اللہ دی عبادت دے اندر مصروف نہ ہوئے. ہاں جیرا فرشتہ رکوع وچے قیامت تک رکوع وچ راسی. آپ فرمیندے جیرا فرشتہ سجدے وچے قیامت ہونی سجدے وچ راسی. سبحان ربی الاعلی. جیرا فرشتہ قیام وچے قیامت ہونی قیام وچ راسی. ہن اتنے فرشتے
احباب خیال جرا جملہ سنانا چاہنا انہاں بچوں دے حوالے نال جنہاں دی دستار بندی ہوئی ہے. جتنے بھی اللہ نے فرشتے پیدا کیتے نا فرشتے قرآن پاک دی تلاوت سن سکتے نا لیکن فرشتے قرآن پڑھ نہیں سکتے. فرشتے قرآن پاک دی تلاوت کر نہیں سکتے. کوئی فرشتہ نہ قرآن پڑھ سکتا ہے نہ قرآن دی تلاوت کر سکتا ہے. خالی فرشتے قرآن پاک دی تلاوت سن سکتے ہیں. سارے فرشتوں وچوں صرف جبرائیل و فرشتہ ہے جڑا قرآن پڑھ سکتا ہے. آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے پڑھیا حضور صلی اللہ علیہ وسلم سننا رمضان شریف دے مہینے میں آپ پڑھتے ہیں جبرائیل سندا ہے. جبرائیل پڑھدا ہے آپ صلی اللہ علیہ وسلم سننے ہیں. اب آپ خیال کوئی فرشتہ جبرائیل تو علاوہ قرآن پڑھ نہیں سکتا باقی سارے فرشتے قرآن سن سکتے ہیں. اعتعام دلال صلی اللہ علیہ وسلم دی امت نو اللہ نے شان عطا فرمائیے کہ ہر امتی قرآن پڑھدا ونجے تے نیکیاں نال جھولیاں بھردا ونجے. حدیث پاک کی چاہے قال النبی صلی اللہ علیہ وسلم من قرأ حرفا من کتاب اللہ فَلَهُ بِهِ حَسَنَةٌ وَالْحَسَنَةُ بِعَشْرِ أَمْثَالِهَا. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں نا جیڑا میرا امتی قرآن پاک دی ایک حرف دی تلاوت جا کرے اللہ ہر حرف دے بدلے وچ ڈاڈا نیکیاں نال نواز چھوڑے دے. تے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے مثال بھی بیان فرمائیے. فرمایا الف لام میم ایک حرف نہیں الف الگ لام وکھرا ہے تے میم وکھرا ہے. آپ فرمیندے نے الف لام میم دی تلاوت کرن والے نو اللہ تری نیکیاں نال نواز چھڑے دے. عجیب گل حضور سے مثال لیتی الف لام میم انہاں حرفاں دا معنی اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندا. الف دا کیا معنی ہے لام تے میم دا کیا معنی ہے آپ نے مثال لام میم دی دیتی ہے. آمنہ دلال مسئلہ سمجھا گئے جیرا بندہ بھی قرآن پاک دی تلاوت کرے الف لام میم معنی نوی آوے اللہ کریم وطوی نیکیاں نال دامن بندے دا بھر چھوڑے دے. یہ تا ضمناً ایک مسئلہ آ گیا ہے. ہن میں سبق دیاں لگا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جبریل ذرا جلدی جلدی میرے کو لایا کر. پتہ نہیں میرے بھائیوں نو مسئلہ یاد ہے کہ نہیں. میرے خیال ہے تھک گئے ہو میں دعا چا کراں. جبریل دی زبان تے اللہ اے آیت جاری کرا دی تھی. جبریل پڑھن لگ گیا. جبریل پڑھ سکتا ہے قرآن باقی تو کوئی فرشتہ نہیں پڑھ سکتا. جبریل پڑھن لگا وما نتنزل الا بامر ربک. یہ حوالہ ایت نمبر 64. حضور سائیں دل میں جبریل دا بھی منگدا ہے جلدی جلدی تواڈی خدمت دے اندر میں حاضری دیواں لیکن جتنے تک رب العالمین دا حکم نہ ہوئے اساں فرشتے زمین تے تلے نہ آ سکدے. جبریل دا بھی باقی فرشتوں دا بھی زمین تے تلے آونا اللہ دے حکم نال ہوندا ہے. حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ صلی اللہ علیہ وسلم دی اہل بیت وچوں سب تو پہلی گھر والی. اساں تا عیب سمجھیں دے نا بیوہ نال نکاح معاف کرے طلاق یافتہ عورت نال نکاح کرنا عیب سمجھیں دے ہیں. حضور دی پہلی گھر والی بی بی خدیجہ 2 دفعہ بیوہ ہو چکی ہے. تیجا نکاح آمنہ دلال نال ہویا. اور سوائے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے آپ دی جتنی بھی گھر والی ہن یا بیوہ ہن یا طلاق یافتہ ہن. اساں عیب سمجھیں دے ہیں. ہائے ہائے میرے خیال مسئلے کوڑے تھی گئے. ساگی صاحب خوشاب والے سنگتی آج میرے تے ناراض تھی. ویسے مسئلے بولی سے آج تک کوڑے شروع کر دیتے ہیں. دوستان دی ہمدردی کرے ہیں
میں چاہنا میری بھی آخرت دا فائدہ بنے، دوستاں دی آخرت دا ہی فائدہ بنے۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کی دی حضرت جیرے ویلے تواڈے کول جبریل آوے تساں مینوں اطلاع ضرور کرنی ہے، چونکہ جبرائیل تے نظر آندا نہیں، اے وکھری گل ہے۔ کل انسان دی شکل بنا کے آوے ہاں عموماً حضرت دہیا کلبی رضی اللہ تعالیٰ عنہ دی شکل بن کے جبریل آندا ہے، تا انسان صحابہ دیکھ سکدے ہن، ایویں تا جبریل نظر نہیں آ سکدا۔ حضرت بی بی خدیجہ نو آپ نے فرمایا جیرے ویلے جبریل آیا میں تینوں اطلاع ضرور کرنی ہے۔ ہجری مہار حضور صلی اللہ علیہ وسلم فرماون لگے بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا جبریل میرے کول آیا کھلوتا ہی، حضرت تساں اپنا سر مبارک میری جھولی دے اندر چ رکھو تے لیٹ ونجو۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے سر مبارک اپنی گھر والی حضرت خدیجہ دی جھولی دے اندر چ رکھے تے لیٹ گئے۔ ہن میری ماما بہنا واسطے مسئلہ، بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے سر تو دوپٹہ دے چادر ہٹا چھوڑیے، سر دے وال نظر آون لگ گئے، عرض کرن لگیاں حضرت میں سر تو دوپٹہ دے چادر ہٹا چھوڑیے، سر دے وال نظر آندے پین، اے فرماؤ ہن جبریل تانوں نظر آندا پیا کھلوتا ہے یا نہیں؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جبریل تا غائب ہو گیا ہے، جبریل تا چلا گیا ہے۔ اچھا، حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے دوبارہ سر دے اتے چادر کر کے سر دے والا نو کج چھوڑے۔ حضرت ہن فرماؤ آپ نے فرمایا جبریل واپس آ گیا ہے۔ بی بی خدیجہ کھن لگی واقعی رحمت اللہ فرشتہ جبرائیل ہے، کیوں جس ویلے عورت دے سر تو دوپٹہ دے چادر لہ ونجے، سر دے وال عورت دے نظر آون لگ ونجن، اتا رحمت دے فرشتے نہیں آندے ہوندے۔ ساڈیاں ماما بہنا دے سراں تو چادر لہ گئین، جسم تو برکے لہ گئن، ساڈے گھر اللہ دی رحمت کیویں آوے؟ گھر گھر تاں فساد ہے نا، گھر گھر تاں جھگڑے، اولاد ابے نال گل کرے چپ کر بے، کسے بندے نو گل کرن دے، ابا ہن بندہ نہیں، اما گل کرے اولاد ہدی کتی بھونک نہیں، بھرا بھرا دے خون دا پیاسا تھیا کھلوتا ہے۔ سادے گھر جو رحمت کیوں اٹھ گئی ہے؟ سر تو دوپٹہ ساری ماں تے بھین دے اتر گئی ہے، جسم تو برکا اتر گئی ہے۔ 18واں پارہ سورت دنا سورت النور، یہ میرے سامنے سورت النور کھلی ہوئی ہے۔ یہ حوالہ رب العالمین فرمیندن وال یضربن بخمرہن علی جیوبہن، یہ حوالہ ہے، کھولی بیٹھا انگلی رکھی ہوئی ہے۔ مسلمان بی بی، مسلمان مائی اپنے گھر وچ، اپنی چار دیواری وچ، اپنے ویڑے وچ جس ویلے کام کار کرن لگے، میں بازار دی گل نہیں کیتی بھائیو، میں باہر دی گل نہیں کیتی، گھر گھر چار دیواری۔ وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ، اپنے بیڑے دے چار دیواری وچ جھاڑو دے دے ویلے، برتن دھون دے ویلے، کپڑے استری کر دے ویلے، کھانا پکان دے ویلے، اپنے گھر دے اندر کام کاج کریں دے ہوئے مسلمان بی بی اپنی سر دی وڈی چادر نال اپنے گریبان تے سینے نو بھی کج کے رکھ۔ اپنے گھر دا مسئلہ ہی نہیں، حالانکہ گھرج کون ہے؟ ابا ہے، بیٹا ہے، بھائی ہے، خامہ دے محرم ہی نو، گھر دے اندر محرم بندے ہن جنہاں نال شریعت دے اندر عورت دی شادی نہیں ہو سکتی، ابا ہے، بھائی ہے، پتر ہے، خامد محرم بندن، لیکن اللہ فرما دے خبردار
گھر دے اندر غیر محرم کوئی نہیں، محرم بندے گھر وچ ن، لیکن گھر دے اندر محرم بندہ دے سامنے بھی اپنی وڈی چادر نال سینہ دے گریبان کج کے رکھ۔ ساریاں ماواں بہناں دی حالت یہ ہے کہ جس ویلے لو کرن گئیاں کنکاں دیاں تے اپنی دوپٹہ تے پوچھن انچا کیتا۔ یہ گل ہوں تو آپ کو سمجھ نہیں آئی۔ اصل گل ہے بھئی مجبوری ہے بھئی میں تہاں شہری بندہ، میں کو پوری ڈا تا نہیں آندی، طریقہ نہیں آندا، انہیں میں کوشش کیتی ہے بھئی کچھ میں نیڑے لگ ونجاں، میرے خیال ہے میں نیڑے کچھ لگ گیاں، وہ دوپٹے نو انچا کیتا۔ اچھا سن دے بیٹھے ہوئے اے دوپٹے نو انچا کیتا۔ اللہ فرمائے گھر گریبان کجا آیا ہوئے، اس باہر گریبان کھول چھوڑا ہے، رحمت آوے۔ ہائے ہائے قربان ونیاں تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دے انداز تو 200 قیدی سامنے ہی آپ نے اپنی چادر دے کے صحابی نو فرمایا ہے میری چادر نال غیر مسلم بچی دے سر نو چاکانج۔ میں سبق تے آ گیا، سبق بھولتا نہیں گیا میرے بزرگاں نے، وہ سبق ہی ساڈا۔ ہائے ہائے صحابی بول پی اللہ نے محبوب ہازاری داؤ کا طیب وَإِنَّهَا لَمُشْرِكَا، او تا شرک کرن والی غیر مسلم بچی ہے، نوجوان لڑکی ہے، کافران دی دھیے، تو اپنی پاک چادر دے دے پہ دا سر کجن واسطے۔ آپ دی چادر ہائے ہائے میں منت کرے نا، سوہ میرے بزرگوں میں احترام کرے نا، میں حضور دا نام مبارک چاون لگا، میرے دل دی تمنا ہے سارے دوستان تے بزرگاں دی زبان تے صلی اللہ علیہ وسلم اچھا ہونا چاہیے تاکہ دہاڑے قیامت حضور دی شفاعت نصیب تھی ونجے۔ بخل نہیں کرنا کھنویچ خوب نام محمد، نہیں مسجد حال تو آواز بان منجنی چاہیے، خوب نام محمد، ایک باری اور محبت نال خوب نام محمد صلی اللہ علیہ وسلم ہے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، جو نبی کی محبت سے منہ موڑ لے دونوں عالم میں اس کا گزارا نہیں۔ ظلم پہ ظلم سہ کے یہ بولے بلال ظالمو یہ تمہارا غلط ہے خیال، دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ نسبت مصطفیٰ بھی آپ دی چادر، حضور دی چادر، خاتم النبیین دی چادر، خاتم المرسلین دی چادر، امام الانبیاء دی چادر، سید الاولین دی چادر، سید الاخرین دی چادر۔ نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں۔ خود خدا نے نبی کو یہ فرما دیا، خود خدا نے نبی کو یہ فرما دیا، جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ حضرت پاک چادر لے دے پے ہو، اس بچی غیر مسلم، ھذا رداؤ کالطیب وَإِنَّهَا لَمُشْرِكَا، تے کیری چادر دے دے پین۔ یہ میرے سامنے 29 پارہ سورت دنائے سورت المزمل، فرمایا یا ایوہ المزمل، اے حوالہ سامنے قرآن پاک دا، اے پہلی آیت تے اگلی سورت یا ایوہ المدثر، حضور صلی اللہ علیہ وسلم نے کمبل لپیٹے چادر اوڑھیے، اللہ نو انداز اتنا پسند آیا، رب کائنات نے آپ دی چادر دے کمبل دے ذکر نو اپنے کلام دا حصہ چا بنایا۔
قرآن پاک دی تلاوت ہمیشہ ہمیشہ تھیندی راسی حضور دی چادر تے کمبل دا ذکر بھی نال نال تھیندا راسی جیویں اللہ دی ذات تے فنا نہیں آمنی مسئلہ سن ہی نے سارے دوست اللہ دی ذات تے فنا نہیں آمنی ایویں اللہ کریم دی صفات تے بھی فنا نہیں آمنی اے میرے سامنے 27 پارہ سورت دا نام ہے سورت الرحمن فرمایا کل من علیہا فانی ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام آیت نمبر 26 دے 27 سورت الرحمن 27 پارہ کائنات دی ہر شے دے فنا آمنی ہے اللہ کریم فنا تو پا کے مسئلہ ایک قرآن پاک اللہ دا کلام ہے تے اللہ دی صفت ہے جی میں اللہ دی ذات تے فنا نہیں آمنی اللہ دی صفت کلام اللہ دے بھی فنا نہیں آمنی 14واں پارہ سورت دنا سورت الحجر اے میرے سامنے پہلا صفحہ کھلا آیت نمبر 9 فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اس ذکر قرآن نو تھوڑا تھوڑا نازل کرنے والا بھی میں اللہ ہاں اس قرآن دی حفاظت کرنے والا بھی میں اللہ ہاں اللہ دی صفت ہے ہمیشہ راسی سبق قرآن اچھا دنیا نہیں خالی جنت دے اندر بھی قرآن پاک دی تلاوت تھیندی راسی صرف حافظ صاحب نہ قاری صاحب نہ اسا تسا ناظرہ خان بھی اللہ کریم نے فرمایا قرآن پڑھن والا اقرا ورتقے قرآن پڑھدا وانیا جنت دے درجاں دے چڑھدا وانیا ورتل کما کنت ترتل فی الدنیا او کما کان النبی صلی اللہ علیہ وسلم ایویں سجا سجا کے قرآن پڑھ جویں دنیا دے اندر پڑھدا ہونا ہمیں جتھاں تیری تلاوت مکمل تھیونی ہے اتھاں تینوں جنت دے اندر مقام نصیب تھیونا ہے حدیث شریف وچ آیا ہے جنت دے دو درجاں دے درمیان 100 سال دا فاصلہ ہونا ہے قرآن جنت دی پڑھی دا راسی آپ دی چادر تے کمبل دا ذکر جنت دے اندر ہی نال نال تھی دا راسی اس چادر نال نو بچی دے سر نو کج سبق حضرت پاک چادر لے دے پہ او تا مشرک ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جملہ سنو تے تڑپ بنیو مسلمان بھائیو آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جلدی میری چادر نالوں دا سر کج بیٹی بیٹیوں دیئے تونے کافر دی کیوں نہ ہوئے میں حبیب کبریا صلی اللہ علیہ وسلم کسے کافر دے غیر مسلم دی بیٹی دا سر بغیر چادر دے دو پٹے دے گوارا نہ کر سکدا آئی سارے حالات کیا ہیں بڑی مدت پہلے 80-90 سال تھا ہو گیا اسی اکبر نے آنکھائیں بے پردہ نظر آئیں کل جو چند بیبیاں اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا پوچھا وہ میں نے آپ کا پردہ تھا کیا ہوا کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا ابے دی عقل دے پردہ آ گیا ہے بیٹے دی عقل دے پردہ آ گیا ہے میرے بھرا دی عقل دے پردہ آ گیا ہے تاں میڈا پردہ لہ گیا ہے مسئلہ سنو ساڑیا ماما بھیڑا سنیں الفاظ میں بڑے محتاط استعمال کرے سا میں نو حیاء دے میں لوس ٹاک دا مخالف ہاں قال النبی صلی اللہ علیہ وسلم ان المرد اذا استعطرت فمرت بالمجلس فہی زانیہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیری عورت اپنے کپڑیاں تے جسم تے خوشبو لا کے باہر نکل دیئے پر آئے مرد بیٹھے ہوئے غیر محرم خوشبو لا کے انہاں دے کولو گزر پئیے تے عورت دے جسم تے کپڑا تے لگی ہوئی خوشبو اگر غیر محرم مردان سونگی دیئے فیا زانیہ
اللہ دے کاغذاں وچ اے عورت خوشبو ڈا کے گزرن والی برا کام کراون والی لکھی ویسی عورت دی خوشبو پرے بندے تک نہ پہنچے تے آواز 22 پارا سورت دنا سورت الحزام پہلا صفحہ رب العالمین فرمائیں فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا. یہ آیت نمبر 32 کھولی بیٹھا. گھر دے اندر مرد کوئی نہیں, دکان تے گئے کاروبار واسطے تجارت واسطے زمیندارا کرن گئے ہوئے ملازمت تے گئے, کوئی مرد نہیں گھر وچ, صرف عورتاں ہن بیبیاں ہن. دروازے دے کوئی پرایا بندہ آ گیا, بیل لیتیس دروازہ کھڑکایا ہس. اللہ فرمائے دے مسلمان بی بی فلا تخزان بالقول, تیرے ابے نو ملن آیا ہے, تیرے پتر دے بھرانو کوئی بندہ ملن آیا ہے تے گھر دے اندر مرد کوئی نہیں. فلا تخزان بالقول, دروازے تے آون والے پرائے بندے نال نرم نرم لیجے نال گل نہ کریں. مٹھے لیجے نال گل نہ کرے دروازے تے آون والے بندے نال. مسلمان مائی کیوں اللہ فرمایا فیطمع الذی فی قلبہ مرض, اگر تے دروازے تے آون والے پرائے بندے نال نرم لیجے وچ گل چکی تھی, متاں تیرے نرم لیجے نو سن کے اون بندے دے دل وچ تیرے بارے برا خیال پیدا نہ ہو ونجے. سخت لیجے نال گل کرنی ہے تے قلنا قولا معروفا, گل بھی مختصر کرنی ہے تے سخت لیجے نال. بھائی دروازے تے نہ کھلو چلا وانج, ابا گھر کو نہیں بیٹھا, شام دے ٹائم میں ابا آوے سی دکان تو تا ملاقات کرے, دروازے تے نہ کھلو, سخت لیجے گل کر. یہ قرآن دا حکم ہے. تے لمبی گل بھی نہیں کرنی اس بندے نال, متا محلے والوں شک پہ ونجے پرایا بندہ کیوں اتنی دیر دا اس دروازے دے کھلوتا ہویا ہے. ایمان نال دسو ناراض نہیں تھی منا, اے گل میری ہے یا فیصلہ قرآن دا ہے؟ آکھو تو صحیح, یہ فیصلہ میرے ہے. کھولی بیٹھا. دروازے تے آون والے غیر محرم بندے نال پرے بندے نال نرم لیجے گل نہیں کر سکتی. دکاناں تے ون کے شاپنگ کر کے دکانداراں نال گپاں کیویں مار سکتی ہے؟ ہن تساں ناراض سی گئے ہو خوشاب والے. ہائے ہائے, اللہ دی قسم کر کے بیٹھا تھا میں باوضو ہاں, قرآن میرے سامنے اللہ دا گھر ہے. اگر اسا قرآن دے انہاں حکماں دی پابندی کریں دے ساڈا ماحول کیوں خراب تھی ویا؟ ہائے ہائے. تے میں اے مسئلہ بھی سنا مچا مینوں یاد آ گئے. علامہ ابن سیرین رحمت اللہ علیہ صحابہ کرام دے شاگرد, دوستو بہت بڑے عظیم شان تابعی تے خواباں دی تعبیر دے بڑے ماہر. ایک بندہ ہے علامہ صاحب میں خواب ویکھے تعبیر پوچھنا آیا. جی کیڑا خواب؟ بندہ کھڑ لگا حضرت علامہ ابن سیرین میں خواب ویکھے نال اللہ جڑا میرا گواڈھی ہے پڑوسی ہے اون دے گھر دے اندر کبوتری ہے, اون پڑوسی دی کبوتری نو پکڑ کے میں کبوتری دے پر تروڑ سٹن. علامہ ابن سیرین دا چہرہ پیلا پٹھیار ہو گیا. بس اکے نا جی اگو بھی خواب باقی ہے, میں تا خواب وچ پڑوسی دی کبوتری دے پر تروڑن, کالے رنگ دا کان کوا میرے گھر دی پچھلی دیوار دا سوراخ کر کے میرے گھر وچ وڑ آیا ہے.
آنکھ میری کھل گئی ہے، تعبیر دسو۔ علامہ ابن سیرین فرمایا بد نصیب کتنی جلدی اللہ تیرے تو بدلہ گھن گھدے، خواب دی تعبیر ہے تو نال والے پڑوسی دے گواٹھی دی گھر والی نال برا کم کرے نے تے تیرا کالے رنگ دا نوکر تیری بیوی نال برا کرے نے۔ جیسی کرنی ویسی بھرنی، نہ مانے تو کر کے دیکھ، جیسی کرنی ویسی بھرنی، نہ مانے تو کر کے دیکھ، جنت بھی ہے دوزخ بھی ہے، نہ مانے تو مر کے دیکھ۔ چادر نالوں دی بچی دا سر کاج سبق یاد ہے، حضرت پاک چادر پہ دیں دیو، فرمایا بیٹی بیٹی ہوں دیئے کافر دی کیوں نہ ہو۔ جس ویلے ہوں بچی دے سر نو کجانگیے تڑپ پئیے تیاں کھنگی حضرت میں حاتم تائی دی بیٹیاں او سخی جی حضرت، غریباں دا ہمدرد، مسکیناں دا غمخار، یتیمہ دے سے دے اتے دستے شفقت رکھن والا، تو سب میرے نال احسان جا کرو حضرت۔ جرا میرا بھائی عظیم نے حاتم جس ویلے تواڈے صحابہ کرام پہنچے سارے قبیلے دے پت نو ٹوٹے ٹوٹے کرن واسطے، بھائی میرا ملک شام والے پاسے نس گیا ہے، مینوں تنہا بے یارو مددگار چھوڑ گیا ہے، میرے تے احسان چا کرو۔ آپ صلی اللہ علیہ وسلم دے رکت داری ہو گئی۔ آپ نے فرمایا تیرا ابا غیر مسلم ہو کے عیسائی ہے، غیر مسلم ہو کے او غریبہ مسکینہ نال احسان کریں دا ہے، غیر مسلم ہو کے یتیمہ نال نیکی کریں دا ہے، تے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم امام الانبیاء ہو کے تے مجبور نال احسان کی میں نہ کرے سان۔ میرے صحابہ اس بچی نو اپنے علاقے دے اندر چھوڑاؤ، صحابہ کرام لے کے روانہ ہوئے نا، آپ صلی اللہ علیہ وسلم سادے راوی نال لے چھوڑے سفر دا خرچ، تے جس ویلے سفر کریں دے قبیلہ بنی تے دے علاقے دے اندر پہنچے، بھائی عدی واپس آ چکا ہے، چھاتے اتے چڑھ گئے تے تیر کمانی پا کے چھک گیا، کھن لگے میری بہن میری چار دیواری دے ویڑے قدم نہ رکھے۔ کیوں قدم نہ رکھا؟ اے ابے دی وراثت ہے، تیرا حصہ ہے تے میرا نہیں۔ معاف کرے میں حوالہ کھولے نا۔ سورت دنا سورت النساء، اے میرے سامنے سورت النساء کھلی ہوئی ہے، رب العالمین فرمائیں یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین، آیت نمبر 11 ہے۔ والدین ابا جان اللہ تانو اولاد دے بارے وصیت کریں دے، پکا حکم لیں دے، کیرا حکم اللہ لیسا کرے مثل حظ الانثیین، دھی دا حصہ ہکے پتر دا حصہ ڈبل ہے۔ یہ قرآن کھولی بیٹھا، دھی دا حصہ آدھے تے پتر دا حصہ اس ڈوڑا ہے۔ ساڑا محول سارا میں کہیں بندے دی گل نہ کرن لگا، ناراض نہ تھی وے، ہیک تا ڈاری بڑا لگ دے سنگتی ناراض تھی وے۔ ساڑے کلور کوٹ دے بھی ایک دوست ہیں بستی ہے ایک نیڑے، مولانا صاحب سارے بڑے مہربان ہیں، جماعتی ساتھی ہیں، او فرمائیں دے کہ میں جمعے چ زکات دا مسئلہ بیان کیتا، ہیک ملک صاحب ناراض تھیندا تے اٹھیندا تے جمعے دی نماز نس پڑھی مسجد یوں نکل گئے۔ خیر میں بھئی بڑا حیران تھی، ہاں بھئی ایک گل ہے، ملک صاحب کیوں ناراض سی کہ تے چہرے دے اتے غصے دے آثار تے جتیاں پیدا تے گیا۔ دوچی دیوار اتفاق نال ملک صاحب مل گیا مولانا صاحب دے ابے نو، رستے تے کراستی گیا، اکھے پتر نو سمجھاویں آ میں جو جمعے تے گیا میرے خلاف کیوں شروع تھی گئے۔
ابے آقا مولوی صاحب اللہ راضی تھی وہ کہرے مسئلے کیتے نہیں ملک سے اس آقا ابا میں تو زکاة والے مسئلے بیٹھا بیان کرے نہ ہم میں تو کوئی پتہ نہیں اچھا وہ ملک صاحب تاں ناراض تھی کہ نکل گئے جو زکاة دیندا نہیں اون سمجھے مولوی صاحب میرے خلاف مسئلے بیٹھا کرے دے کانے نو کان کھڑے گئے میں یہ حوالہ پڑھا تے کوئی دوست آکھے بھئی مطلب مولانا اسماعیل سے بھی کچھ سمجھایا ہوئے اللہ دی قسم ہے میں نے کوئی پتہ نہیں تو میں نے اتفاقاً یاد آیا حوالہ کتنے مسلمان ہیں سارے مسلمان ماحول وچ جڑے دھیاں نو حصہ دینے ہوئے ڈا چڑیتا 8 تولے سونا چڑیتا تے کچھ فرنیچر چڑیتا تے کو کپڑے چڑیتے آقا با وراثت جو حصہ مل گیا اس نال وراثت دا حصہ نہیں ملا یہ تو ہندوان دی رسم ایسا مسلمان دے ویچ جو اسا مدتاں گزاری ہندوان نال بچی نو ویو ڈا جیتے جہیدی ہر شے دے چھوڑو کوئی سونا تے کپڑے تے فرنیچر تے کھاون پیون تے برتن دے سامان وغیرہ تے بس وراثت یوں دا کوئی حصہ نہیں اللہ تا فرمائے یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین بچی دا حصہ ہکے تے پتر دا حصہ ڈبا لے حالات کیا ہیں پتران دے نامے ساری زمین کرا چھوڑیے اپنی آخرت برباد کر کے ویندے پہ ہیں اولاد دا سکھ سوچی ویندے ہیں اپنی قبر انگارہ نال بھری ویندے ابا ہائے ہائے پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے ڈاڑی کیتی ہوئی چٹی مسجد وچ کدی پیر نہ پاویں نوی قبر اندھاری ڈٹھی مال یتیم دہی میں کھاویں جی میں لگے ترکاری مٹھی حافظ یارا پتہ اس ویلے چل سی جس ویلے منہ تے آسیا مٹی ناراض نہ ہو تو اسی آیت دا اگلا حصہ بھی سناواں چاہ اے میرے سامنے یہ مسئلے چل دے آنے دھی دا حصہ ہک پتر دا حصہ ڈبل حصے بیان کریں دے اللہ نے نال فرمایا تلک حدود اللہ ومن یطع اللہ ورسولہ یدخلہ جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا وذالک الفوز العظیم یہ اللہ دیاں حداں ہوئے یہ اللہ دے قانون ہوئے تھی دا حصہ ہی تے پتر دا ڈبل نال اور بھی اللہ نے حصے بیان کیتے فرمایا جرا اللہ دا آکھا چمنے تے اللہ دے محبوب دا اے جے بندے نو اللہ باغات دے اندر داخل کرے سی انہاں باغاں دے درختاں دے تلے نہراں جاری ہونیاں ہمیشہ راون والے اس نے سے بندے جڑے وراثت دے معاملے وچ اللہ دے حکم دی پابندی کرن یہ بڑی کامیابی نال فرمایا وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ مُهِينٌ جرا انہاں معاملات اللہ تے اللہ دے رسول دی نافرمانی کرے سی یا تعدى حدودہ اللہ دے حدودہ نو کراس کرے سی اللہ دی حدہ نو کراس کرن والا حصے اللہ مقرر کیتے نا اللہ دے قانونہ نال ٹکر گھنن والا بندہ یدخلہ نارن اے جے بندے نو اللہ جہنم دی بھا دے اندر داخل کرنے خالدن فیہا اس بھا دے اندر ہمیشہ رہن والا ہو سی وَلَهُ عَذَابٌ مُهِينٌ ایسے بندے واسطے بڑی ذلت والا عذاب ہے گل یاد آئیے سناواں چاہ ولی یہ ہونے حضرت حمدون کسار رات دا ٹیمے دو دے سران دی بیٹھن تے دوست دی روح پرواز کرن لگیے کلمہ پڑھن سے روح پرواز کر گئی حضرت حمدون کسار رحمت اللہ علیہ فرمایا دیوا بجھا چھوڑو چراغ بجھا چھوڑو سارے رشتہ دار آس پاند کھلومنا لے حیران تھی حضرت رات دا ٹیمے دیویاں دا دور رہی بجلیاں دے لیٹاں دہن نہیں کئی سو سال جو گزر چکے حضرت میتے روح پرواز کر گئی ہے رات دا ٹائم ہے تو سفر میں دو چراغ بجھا چھوڑو حضرت حمدون فرمائے جلدی کرو چراغ بجھاؤ
حضرت کیوں؟ حضرت حمدون فرماون لگے جس ویلے میرا دوست زندہ ہے چراغ دا مالک اے میرا دوست آئی ایدے فوت ہی من تو بعد اے چراغ یتیم بچوں دا ہے تے یتیم بچوں دا دیوا تے چراغ استعمال کرنا ساڑے واسطے حرام ہے. اپنے گھرہ چو ون کے چراغ چاگ ہی نہ ہو اے دیوا استعمال کرنا جائز نہیں، یتیمہ دا مال ہے. ساڑے حالات کیا ہو سبق تے آؤ. میرا بھرا تلے اترا چھتوں. حاتم تائی دی بیٹی آنکھن لگی اے تیرا گھر ہے تے میرا نہیں، تیرا حصہ ہے تے میرا حصہ نہیں بیچے، میں تیری بھیڑ نہ. تلے اترا بھائی دی آنکھن لگا میں تاں تیر کمانی پا کے چھکی کھلوتا تینو مارن واسطے، تو تا خیر محرم بندہ دے نال چل کے آئیے مدینہ طیبہ میں چوں پتہ نہیں تیری عزت بھی محفوظ رہی ہونی ہے کہ نہیں. اور سبحان اللہ کھڑن دے اندر بخل نہ کرے دوستو. حاتم تائی دی بیٹی تڑپ کے آنکھن لگی میرا بھائی چھت تو تلے اترا، میں نو عیسیٰ علیہ السلام دے رب دی قسم ہے عیسائی ہے تائیں قسم چاہیے سا، میں نو عیسیٰ علیہ السلام دے رب دی قسم ہے میری عزت تیری چار دیواری تے ویڑے دے اندر اتنی محفوظ نہیں جتنی میری عزت آمنہ دلال دے صحابہ وچ محفوظ رہیے. حیران تھی گئی. تلے اترا اکھے ونج حضور دی خدمت بھیڑا کھڑ لگی آیا آپ دے کل چند نہارا ریا آیا ہائی عیسائی مذہب تے ہائی ٹرن لگا حضرت ہن عیسائی بن کے واپس نہیں ونجنا، تاری تعلیم تارے کردار تے اخلاق میرا دل تبدیل کر چھوڑے، کلمہ پڑھا کے میں نو غلامی داخل کر گیا. ایک عرب نے آدمی کا بول بالا کر دیا، ایک عرب نے آدمی کا بول بالا کر دیا، خاک کے زروں کو ہم دوش سریا کر دیا، درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا، دل کو روشن کر دیا آنکھوں کو بینا کر دیا. خود نہ تھے جو راہ پر اوروں کے ہاتھی بن گئے، خود نہ تھے جو راہ پر اوروں کی ہاتھی بن گئے. کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا. آپ نے حاتم تائی دی بیٹی تے رحم کیتا، آزاد کر چھوڑا، چادر نال سر کجوایا، سامان رستے واسطے خرچہ عطا کیتا. یہ غلطہ حضور سمجھائی تھے آپ کر کے دکھائی. تو سا اللہ دی مخلوق تے رحم کرو اللہ تورے تے رحم کرے سی. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. میں سارے اہل محلہ واسطے دعا گو ہاں تو بڑی سنجیدگی نال میں گنہگار دی گفتگو سنیے. اللہ کریم تواڈے سارے دوستانوں تواڈے اہل و عیال سارے رشتہ دار دوست احباب سارا واسطے دعا کرے نا اللہ دنیا آخرت دیاں بھلائیاں نال مالا مال فرماوے. اللہ دنیا آخرت دیاں پریشانیاں تو محفوظ رکھے. تواڈے سارے جتنے متعلقین رشتہ دار والدین اہل خانہ بیمار ان گھراں وچ ان ہسپتالاں وچ ان اللہ سارے بیماراں نو صحت کاملہ عطا فرماوے. پریشان حال لوگاں دی اللہ پریشانیاں دور فرماوے. آل محلہ نو اللہ مسجد آباد رکھن دی توفیق عطا فرماوے. رب العالمین جتنے سارے متعلقین رشتہ دار جتنے دوست تشریف گھنے ہیں انہاں دے متعلقین رشتہ دار والدین وغیرہ دنیا تو ٹر گئے، اللہ سارے اہل ایمان دی مغفرت فرما. اللہ سارا خاتمہ ایمان تے فرما. برے خاتمے تو اللہ محفوظ فرما. ساری غلطیاں تے گناہ معاف فرما. قرآن و سنت دے نور نال اللہ سارے سینے منور فرما. صلی اللہ مولانا اسماعیل سے واسطے دعا گو ہاں انہاں دی اولاد واسطے تساں دوستاں واسطے اللہ کریم خدمت قبول فرماوے آخرت دی بخشے دا ذریعہ بناوے. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والہ وصحبہ اجمعین برحمت. نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ تکبیر اللہ اکبر بولو، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ تکبیر اللہ اکبر، اللہ اکبر، نعرہ تکبیر
تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر باطل نے جب جب بدلے ہیں تیور آیا ہے جب جب میری زباں پر نعرہ تکبیر میں نے کہا باطل نے جب جب بدلے ہیں تیور تو جب باطل نے تیور